بنا دیا جی کئی بیبیاں نے خامدہ نو نک تے کیتا ہے مینو کیبل تار لوا دے وے خسما تینوں کہندی خامد آکے چپ کر اڑیے قرضہ کتوں بھی مول نہ پھڑیے قرضہ پھڑ کے ویچ مکان میں نہیں چھڑنی تیری جان جے نہ تو کیبل تار لوائی میں نہیں تیرے گھر رہندی مینو کیبل تار لوا دے وے خسما تینوں کہندی جے نہیں تو میریاں ریجاں لاندا میریاں پکیاں تو نہیں کھاندا جے نہیں تو میریاں ریجاں لاندا میریاں پکیاں تو نہیں کھاندا لے دے مینو لال پراندا نالے رنگلی مہندی مینو کیبل تار لوا دے وے خسما تینوں کہندی گل میری نو بھول نہ جاویں چھیتی کیبل تار لواویں میرے دل دیاں ریجاں لاویں آکھاں اٹھدی بہندی مینو کیبل تار اونوں چڑھ وٹ گیا خسم نو ڈاڈا غصہ چڑھیا ہاتھ وچ اونے ڈنڈا پھڑیا کپتی دے موراں وچ جڑیا چپ کر کے نہیں بہندی مینو ہور نہ ماری وے میں مڑ کے نہ نہیں لی اپنا ماحول صحیح کرو اور قرآن و حدیث تے عمل کرنے والے بنو اللہ سانو قرآن حدیث تے چلائے الحمدللہ رب العالمین ہاں آنا بھئی معوض الرحمان پٹی دے کولوں اعلان سن لو منصور پوری ماشاءاللہ ہے نکا دیا پر دے کم بڑے جے اللہ جاندہ تو انہی دی ایک گل سنا دیا ٹرالی ٹریکٹر دے درمیان ایک ہوک ہوندی ہے او جے ایویں نہیں یہ ٹرالی لے کے ٹریکٹر تر سکتا جب تک ہوک نہ ہوئے اے مولویاں نو تے سامعین نو جوڑن والا اے معوض جے جی دی ایڈی محبت جے دعا کرو انہاں دیاں محبتاں اللہ قبول فرمائے ایک اور بھی دعا کر دیو نال کہہ رہا ہے پٹی بھئی سارے اپنیاں کیسٹاں مفت پروا سکدے ہو اے پٹی معوض والوں اعلان ہے